حضرت مولانا حافظ عزیر ربانی صاحب تھوڑے سامنے ہوندے نے اور مختصر جے وقت کے اندر اپنے خیالات کا اظہار فرما دینے. محترم جناب حضرت مولانا حافظ عزیر ربانی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان يحضرون. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. سامعین محترم، ہر قسم کی حمد و ثنا اس اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دیوان. درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام الانبیاء سرچشمہ ہدا منبع رحمت والی بدہا بدر الدجا شمس الضحیٰ صاحب کعبہ قوسین او ادنیٰ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا اے عظیم الشان پروگرام جو اوقات وزیر ہے حضرت مولانا مبشر الہی ربانی حافظہ اللہ تعالی متعال اللہ لیتون حیاتی، اونا دی دعوت تے تساں جے نیک لوگاں دی دعوت تے تشریف لے آئے گا. دعا فرماؤ کہ اللہ آج اس پروگرام نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت دے نال ہم کنار فرمائے. رب العالمین نے قرآن مجید فرقان حمید نو
تمام کتاباں دے وچوں افضل اعلیٰ و بالا بنائے اور کتاباں بھی منزل من اللہ رب دی طرفوں نازل شدہ میں پر قرآن مجید تمام کتاباں دی سردار بنا کے پیغمبر دے قلم تے نازل کر دیتی گئی ہے۔ میں انشاءاللہ الرحمن اپنے وقت دے اندر اپنی بات کو ختم کرن دی کوشش کراں گا۔ آئیے ذرا رب دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام خود اعلان فرما دے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا اس قرآن نو میں رب نے نازل فرمایا وے تے اے دی حفاظت دا ذمہ بھی میں رب نے آپ ہی اٹھا لیا وے۔ قرآن کیسی کتاب ہے، پیغمبر علیہ السلام دے قلب تے رب نے اس کتاب نو نازل فرمایا وے تے آئیے قرآن دا ایک اور مقام سن لو۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا۔ فرمایا جدو مومنہ دے سامنے رب دا قرآن پڑھیا جاندہ وے، ذکر تو مراد قرآن مجید ہے۔ فرمایا جدو مومنہ دے سامنے رب دا قرآن پڑھیا جاندہ وے، واجلت قلوبہم تے اینا دے دلہ تے وجد تاری ہو جاندہ وے، واجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ تے جدو اینا دے سامنے کنہ دے سامنے جڑے مومن لوگ نے جدو اونا دے سامنے رب دے قرآن دیاں تلاوتاں کیتیا جاندیاں میں واجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا۔ تے فرمایا اونا دا ایمان ود جایا کردہ وے۔ میرے استاد محترم حضرت مولانا عبدالوحید عزیز صاحب حضرت مولانا اچھے تشریف لے استاد جی کہ رب دا قرآن کی اعلان کردہ وے۔ فرمایا جدو مومن دے سامنے رب دا قرآن پڑھیا جاندہ وے تے اینا دا ایمان ود جایا کردہ وے۔ کوئی مہمان آئے نا تے بندہ انہوں پوچھ دے یار سنا کتھو آیا سے تے تو ہون تیرے آن دا مقصد کیے تے میں قرآن تو بڑے پیارے انداز نہ سوال کیتا ہے اچھا قرآن دس تے صحیح ہاں تو کی دے قلب تے نازل کیتا گیا ہوئے تے خود قرآن دے الفاظ جواب دے رہے ہوئے۔ فرمایا نزل علی محمد، فرمایا میں نو آمینہ تے لال دے قلب تے نازل کیتا گیا ہوئے۔ اچھا قرآن دس تے صحیح ہاں تینو لے کے آن والی ذات کیڑی ہے تے قرآن دے الفاظ جواب دے رہے ہیں تے قرآن کی آمدہ نازل بِهِ الروح الامین۔ فرمایا مینو لے کے آن والے حضرت سیدنا جبریل علیہ السلام نے اچھا قرآن دس دے صحیح تو کیڑے مہینے دے اندر نازل کیتا گیا ہوئے تے خود قرآن دے الفاظ جواب دے رہے ہیں۔ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن للناس
وبينات من الهدى والفرقان فرمایا مینوں نازل کیتا تے رمضان دے مہینے دے اندر نازل کیتا ہوئے اچھا قرآن دس دے صحیح ہے تینوں نازل کرن والی ذات کیڑی ہے قرآن کہندا مینوں پڑھو تے حقیقت دا پتہ چل جاوے تنزیل من رب العالمین فرمایا مینوں نازل کرن والی ذات ہور کوئی نہیں بلکہ عرش والے رب دی ذات نے مینوں نازل کیتا ہے آئیے حدیث مصطفیٰ نوٹ کر لو انو عمر بن الخطاب رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ یرفع بهذا الكتاب اقوام ويضع به آخرین حضرت جناب عمر روایت کر دینے مسلم دے اندر روایت موجود ہے آندے کی میں کہ پیغمبر علیہ السلام دا فرمان میں کہ اس قرآن دی وجہ تو میرا رب کئیاں قومانو عزتاں عطا کر داوے تے جیڑے اس قرآن نو پڑھ کے چھڑ دیندے نے تے میرا رب انہاں نو ذلیل و رسوا کر دینداوے آئیے ایک اور حدیث سن لو حضرت آقا علیہ السلام فرمان دے میں ترکتو فیکم امرین لن تزلو ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ حضرت آقا فرمان دے نے دو چیزاں جیڑیاں نے ایک رب دی کتاب قرآن مجید تے ایک میری کتاب حدیث مصطفیٰ وے فرمایا اینا دوبانو مضبوطی دے نال پھر لیا جے اے نہیں کہ انہوں ہاتھ دے ویچ پھر لینا نہیں نہیں فرمایا اونا دے ذریعے تُسی عمل کرنا وے تے تُسی ہرگز گمراہ نہیں ہو سکو گے اینا دعا کتاباں ایک رب دی طرف نازل شدہ وے ایک میرے پیغمبر دی حدیث ہے اور میں آج اعلان کرانگا اور انشاءاللہ الرحمن کہ جب تلک زندہ روانگے اہل حدیث دے اسٹیٹ جو ایک آواز آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا محمد مصطفیٰ دے فرمان دی آئے گی او سانو ہور آمدہ ہی کی ہے یا رب دا قرآن آمدہ ہے یا پیغمبر علیہ السلام دا فرمان آمدہ ہے کہ باپا جی کی آمدے نے وہ ایک ایک حرف دادا نیکیاں میں مل دیاں وہ ایک ایک حرف دادا نیکیاں میں مل دیاں ہندیاں میں دور جو سے آئیاں میں دل دیا تے جڑے مومن آکے بیٹھے نے مومنوں تو آڈے واسطے خوشخبری کی ہے جنت دیا ہو رہا تینو بیک کے میں کھل دیا وہ قسمت تیری اللہ چنگی بنائیا ایک چٹھی آسمانو سرور احمد نو آئی رب دا قرآن کی کہہ رہے آوے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا قرآن نو میں رب نے نازل فرمایا بے کہ اے دی حفاظت دا ذمہ بھی میں عرش والے رب نے اٹھا لے قیامت دیا دیواراں تکر قرآن نو پڑھتے رہن گے آندے رہن گے تے اگے قرآن نو پہنچاندے رہن گے اللہ صحیح معنی دے اندر کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے یار زندہ صحبت باقی آخر دعوائیہم ان الحمدللہ رب العالمین